جس بندے دا ایمان ختم ہو گیا ہے او دا حیا بھی ختم ہو گیا ہے. اس واسطے اللہ نے بندے دے اندر حیا تے ایمان نو کٹھیاں کر دیتا ہے. انہاں دوواں دے وچوں ایک چیز اٹھ جائے گی, دوسری چیز ایٹومیٹک ہی ختم ہو جائے گی. آئیے میں اگے چلا. جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا دے اندر زندگی بسر کرنے والو حیا دنیا دی بڑی وڈی نعمت ہے. جس بندے دے اندر حیا آ جاندا ہے او دے اندر دین آ جاندا ہے. جدے اندر حیا آ جاندا ہے او دے اندر ایمان آ جاندا ہے. جدے اندر حیا آ جاندا ہے او دے اندر اللہ دے حکماں دی پابندی آ جاندی ہے. جدے اندر حیا آ جاندا ہے او دے اندر اللہ دے رسول دے حکماں دی پابندی آ جاندی ہے. وہ اللہ دے رسول نالو لمبے قدم نہیں چکے گا. آئیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ پاک نے اس قرآن نبی علیہ السلام دی حدیث ولا تنکح البکر حتی تستأذن. جگہ دے پیر فرماندے نے کواری لڑکی دے نال نکاح کرنا نکاح او دی اجازت ہے. اجازت کی ہے اگر کواری لڑکی خاموش ہو جائے او دی خاموشی حیا ہے. او دی خاموشی کی ہے حیا ہے. کواری لڑکی کو اجازت لیندے ہو لینی چاہیے, شریعت دا حصہ ہے. بیٹی تے بیٹے نو پوچھ کے او دا رشتہ کرنا چاہیے. جتھے تھوڑی بیٹی کہندی ہے اگر اوتھے کر دیندے ہو اے تے آر کوئی نہیں, اے دے اندر آر نہیں, مت آر سمجھو کیونکہ زندگی تھوڑی بیٹی نے گزارنی ہے. جتھے تھوڑا بیٹا کہندا اوتھے رشتہ کر دیو, اے دے اندر آر نہیں. زندگی تھوڑے بیٹے نے گزارنی ہے. اگر بیٹے دے ذہن دے مطابق تسی اونوں او دی بیوی لے آ کے نہیں دیو گے, کل نو اپنے گھر چ نہیں وسائے گا, پھر کی کرو گے؟ پھر اگلا گھر بھی برباد کرو گے. بیٹی کنواری ہوئے او دی خاموشی نو اسلام نے حیا کیا ہے. او دی خاموشی حیا ہے. اللہ اکبر کبیرہ. اینو فطری حیا کیا جاندہ ہے. بھائی میرے مرادے وے کہ تو انسان علیحدگی دے اندر کسے لڑکی نو ملنا ہے. جگہ دے پیر فرماندے نے پوری کائنات نہیں ویندی. قرآن کی کہندا ہے ان اللہ کان علیکم رقیبا. تھوڑا رب جیڑا ہے او تھوڑے تے نگران ہے. اگر تو چھپ کے کسے دی بیٹی نو پھول پیش کرنا ہے, چھپ کے کسے دی بیٹی نو ملنا ہے, چھپ کے کسے دی بیٹی دی عزت تے حملہ کرنا ہے, اگر جہان نہیں ویندا عرش تو رحمان تے ویکھ رہے ہیں. اگر یہی کام اگر تیری بہن نہ کوئی کرے, تیری بیٹی نہ کرے, تیری بہن نو کوئی پھول پیش کرے یا تیری بیٹی وال نظر اٹھا کے ویکھے, وہ دی آنکھ کٹن واسطے تیار ہو جانا ہے. کہ جدے وال تو وینا ہے, جدی بیٹی نو تو پیش کرنا, وہ بھی کسے دی بہن ہے, کیوں کسے دی بہن نہیں. دنیا مکافات عمل ہے. لاہوریو گل دھیان نہ سنو. حضرت امام شافعی رحمہ اللہ فرمایا کرتے سن جیڑا انسان بدکاری کرتا ہے نا زانی ہے. زانی نو اس وقت تک موت نہیں آئے گی زانی تے زنا قرض ہے. او قرض او دی بیٹی بہن بیوی او دی ماں جب تک ادا نہیں کرے گی زانی نو اس وقت تک موت نہیں آ سکتی. ساڈے معاشرے دا بیڑا کرن تے اسی چیز نے کر. اج جدوں دا موبائل آ گیا دن رات فیس بک چلدی ہے, نیٹ چلدا ہے, دنیا دی ہر فحاشی ساڈی جیب ساڈی پوری رات گزر چلدی ہے اس نیٹ تے. فجر دی اذان تو گھنٹہ ڈیڑھ پہلو سو جانے ہیں, مڑ کے فجر بھی رہ جائے. ایسا ہو نہیں رہا, بولیے ہو رہا نا, بولو تے صحیح نا. نبی علیہ السلام نے کی فرمایا کہ عشاء دی نماز پڑھ کے فوراً سو جاؤ. میرا ایک دوست ہے, وہ آندا میں آسٹریلیا دے اندر رہا, اسے پڑھدا رہا, آندا ٹھیک 9 بجے انہاں انگریزاں نے سو جانا ہے. پھر کسے بندے نو جرت نہیں کوئی گلی چ شور کر جائے. انہاں اپنے ٹائم تے صبح اٹھنا ہے. آندا بے ایمانی انہاں نے لوگاں دے نیڑیوں نہیں لنگی. جیڑے اصول اسلام نے سانو دسے نے انہاں اصولاں دے اوتے کفار یہود و نصارا عمل کر رہے ہیں. وہ اپنے اصولاں سے نہیں, انہاں ٹھیک رڑی ٹائم تے اپنے ٹائم تے سونے, اپنے ٹائم تے اٹھنے, اپنے ٹائم تے ڈیوٹی کرنی ہے.
اگر کسی بندے نو 3 بجے دا ٹائم دیتا ہے نا بھی میں 3 بجے آ کے تینوں ملاں گا، انہاں 5 منٹ پہلے 3 تو جانا ہے، 5 منٹ لیٹ نہیں جانا۔ تو ساڈے پاکستان سے اگر یہ بات آ جائے تو میرا خیال کہندا ایویں تے کائنات چ مخلوق ہے ہی کوئی نہیں۔ لیکن ساڈا مسئلہ کی ہے، فون دے اوتے آ کتھے پہنچیا بھائی، میں فلانی جگہ تے پہنچ گیا، اجے ہوندا پیچھے ہی ہے۔ فون چ بھی جھوٹ مارنے قدم قدم، بس اب 5 منٹ چایا، 10 منٹ لنگے، 15 منٹ، بس اب 2 منٹ چایا، یہ جھوٹ نہیں، جھوٹ ہے۔ اللہ تعالیٰ ان ساریاں بیماریاں کو اللہ سانو شفا عطا فرمائے۔ تو میں بات کر رہے ہیں جگاں دے پیر رب دے حبیب قرآن کہندا ہے، فرمایا واللہ بصیر بما تعملون، اللہ تھانو آسمان تو ویندا ہے جو تسی عمل کر دے ہو، ان اللہ خبیر بما تعملون، اللہ تعالیٰ خبر رکھدا ہے جو تسی کر دے ہو۔ اللہ اکبر کبیرہ، یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور، اللہ تھوڑیاں اکھاں نو جاندا ہے جیڑیاں خیانت کردیاں نے تے جو تھوڑے سینیاں دے اندر چھپیا ہے تساں چھپا کے رکھیا ہے، اللہ اونوں ہی جاندا ہے۔ اس واسطے میرے بھائیو، وَأَسِرُّوا قَوْلَهُمْ أَوْ اجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ، رات دے نیرے دے اندر فون دے اوتے گھنٹہ پیکج لا کے گل کرنا ہے، جہان کولوں لک لینا ہے، جہان کولوں چھپ جانا ہے، لیکن اتوں آواز آؤندی ہے تیریاں ہولیاں گلاں نوں بھی میں عرش تے سننا تے تیری اونچی باتاں نوں بھی سننا، جڑا جہان کولوں چھپ کے گلاں پیا کرنا ہے میں وہ بھی آسمان تے اوتے ڈائریکٹ تیریاں سننا پیا۔ واللہ انہو علیم بذات الصدور، جو تھوڑے سینیاں چ چھپیا میں رحمان وہ بھی جاننا وا۔ اس واسطے کوئی بندہ کہے کہ میں گناہ چھپ کے کرنا پیا، جہان نہیں ویندا، اور میرے دوستا رحمان تے ویکھ رہا ہے۔ یہی گلاں حضرت حکیم لقمان نے اپنے بیٹے نو آکھیاں سن، بیٹا جی گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے، اوتھے گناہ کر لئی۔ گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے، گناہ زمین دے اس ٹکرے تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے۔ نوجوانوں، دنیا کو لو چھپ کے غیر عورت کسے دی بیٹی بہن نو ملنے، عرش تو آواز ہوندی ہے جہان نہیں ویندا میں رحمان تے وینا پیا، میں تے جاننا یہ خیانت کرنے والی آنکھاں نو جاننا وا۔ اللہ اللہ اللہ، آئیے اللہ کہنے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ، فرمایا ما تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اللہ دینے انسانا میں تیری شارگ تو بھی نیڑے میرے کو لوک کے کتھے جائے گا۔ آئیے ذرا غور کیجئے نا، میں جڑی گل دسنا چاہنا وا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، استحیوا من اللہ حق الحیاء، اللہ دے کولوں اس طرح حیا کرو جویں حیا کرن دا حق کے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، راوی حضرت عبداللہ بن مسعود نے، آقا فرماتے نے استحیوا من اللہ حق الحیاء، حیا اس طرح کرو جس طرح حیا کرن دا حق ہے۔ جگہ دے پیر فرماتے نے، لوگو یا رسول اللہ انا نستحیی والحمدللہ، اے اللہ دے رسول اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے کہ اسی حیا کرنے ہاں۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، میرا مقصد تھانوں سمجھانا ہے کہ اللہ دا سب تو بڑا حق ہے، سب تو بڑا حق ہے کہ رب دے کولوں حیا کیتا جائے۔ جڑا بندہ سودی کاروبار کردا ہے وہ اللہ دا حیا نہیں کردا، جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ اللہ دا حیا نہیں کردا، جڑا بندہ زکات نہیں دیندا اللہ دا حیا نہیں کردا، جڑے بندے کو توفیق حج عمرہ نہیں کردا اللہ دا حیا نہیں کردا، جڑا بندہ روزے نہیں رکھدا وہ اللہ دا حیا نہیں کردا، جڑا بندہ اس کائنات کے اندر شراب پیندا ہے وہ رب دا حیا نہیں کردا، جڑا بدکاری کردا ہے وہ اللہ دا حیا نہیں کردا۔ میرے بھائیو، جڑا بندہ
بندہ اپنے رب دے حکماں دی بغاوت کردا ہے وہ اللہ دا حیا نہیں کردا جڑا قدم چکدا ہے اپنے رضا دی خاطر اللہ اس دے رسول نو راضی کرن واسطے دنیا دا سب تو بڑا حیا او ہے جڑا اللہ تو دے رسول دا تابعدار آئیے میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے سعید بن یزید الانصاری بیان کردے نے جگاں دے پیر کو ایک بندہ ہوندا ہے آن کے آندا ہے یا رسول اللہ اوصینی اے اللہ دے رسول مینوں کوئی وصیت کر دے ہو جگاں دے پیر فرماندے نے اوصی کا ان تستحیی من اللہ عز و جل کما تستحیی رجلا من صالحی فرمایا میرے صحابی گل دھیان نہ سن لینا اگر تو وصیت تینوں کرنا اللہ دے کولوں ایویں حیا کر جویں دنیا دے اندر نیک بندیاں کولوں حیا کرنا کیا گناہ کر دیاں میرا ابا منو ویکھ لے گا اے گناہ کر دیا میرا دوست منو ویکھ لے گا اے گناہ کر دیا میرا کوئی یار منو ویکھ لے گا یہ حیا ہی ہے نا کہ میرا یار دیکھے گا کی کہے گا آقا فرماندے نے اور میرے صحابی جس طرح نیک لوکاں کولوں چھپنا گناہ کرن لگیاں لکنا اے ویکھ لے گا کی کہے گا چاچا ویکھے گا کی کہے گا بھائی ویکھے گا کی کہے گا باپ ویکھے گا کی کہے گا فرمایا جس طرح تو انہاں کولوں چھپنا ہے نیک بندیاں کولوں حیا کرنا ہے آج تو بعد میری وصیت ہے میری نصیحت ہے محمد صلی اللہ علیہ وسلم دی کہ رب دے کولوں بھی ایویں ہی حیا کریا کر میں گناہ کراں گا میرا اللہ ویکھے گا تے کی کہے گا سب تو بڑی معاشرے المیہ ہے کہ ساڈے دلاں وچوں نا اللہ دا ڈر ہی ختم ہو گیا تاں ہی کہ ساڈیاں مسجداں نماز دے ٹائم ویلیاں جیڑا بندہ اذان سن کے مسجد چ نہیں آوندا اونوں اللہ دا حیا کی نہ کوئی بولیے کئی بندے ایڈے بد نصیب نے مسجد دے گوانڈ رہندیاں ہویا بھی مسجدیں نہیں آوندے مسجد کا دروازہ سامنے میں اذان ہوئی ہے اس گھر چو ایک بندہ بھی نماز پڑھنے واسطے نہیں آیا صرف حیا اکھ دا ہی نہیں یہ بھی حیا ہے کہ اللہ دے حکماں نوں مننا رب دی گل تے پیرا دینا اللہ دی عزت اور حیا اے دے اندر ہے کہ رب نے جو سانو کہا ہی اودے تے قدم قدم تے اس چیز دے اوتے چلیے جڑا بندہ اللہ دی بغاوت کردا ہے وہ اللہ دا حیا نہیں کردا جڑا رسول اللہ دی مخالفت کردا ہے وہ رسول اللہ دا حیا نہیں کر رہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے الحیاء لا یاتی الا بخیر حیا جڑا وہ خیر نو لے آوندا ہے حیا بھلائی نو لے آوندا ہے بے حیائی شر نو لے آوندی ہے بے حیائی گناہ نو لے آوندی ہے حیا جیڑا ہے او حیا جیڑا ہے او لوگوں خیر نو لے آوندا ہے اللہ نے حیا تے خیر نو آپس دے اندر کٹھیاں کر دیتا ہے حضرت انس بن مالک بیان کر دینے جگاں دے پیر نے فرمایا ما کان الحیاء فی شیء الا سانہ ولا کان الفحش فی شیء الا شانہ جدوں حیا کسے چیز دے اوتے حیا جیڑا ہے ہر چیز نو خوبصورت بنا دیندا ہے بے حیائی جیڑی ہے بندے نو بد صورت بنا دیندی ہے جس بندے دی اکھ چ حیا ہے جس بندے دی اکھ دے اندر حیا ہے او دا عرشاں تو رب بھی حیا کردا ہے اللہ دا رسول بھی او دا حیا کردا ہے جس بندے دی حق دے اندر حیا نہیں جیڑی اکھ کسے دی بیٹی نو معاف نہیں کردی جیڑی اکھ کسے دی بیوی نو معاف نہیں کردی جیڑی اکھ کسے دی بہو نو معاف نہیں کر دی اس اکھ نو اللہ بھی معاف نہیں کرے گا حیا دے اندر خوبصورتی ہے حیا ہر چیز نو جدے اندر حیا ہے اللہ اس بندے نو خوبصورت بنا دیندا ہے جدے اندر بے حیائی ہے بے حیائی بندے نو بد صورت بنا دیندی ہے میرے پیغمبر فرماندے نے ان فیکا لَخُلُقِ يُحِبُّهُمُ اللَّهِ تھوڑے اندر دو صفتہ ایسیاں نے
جیڑیاں اللہ نو بڑیاں پسند نے اللہ دے رسول فرماندے نے اللہ اکبر نبی علیہ السلام نے شیخ عبد القیش رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی ان فیکا لخلقہن خلقین یحبہم اللہ تھوڑے اندر دو صفتیں ایسیاں نے جڑیاں اللہ نو پسند نے اللہ دے رسول وہ سانو دس دیو کیڑیاں دو صفتیں جڑیاں اللہ نو پسند نے فرمایا الحلم والحیاء بردباری بھی رب نو بڑی پسند ہے تے حیا بھی اللہ نو بڑا پسند ہے تو ان بردباری تے گھاٹی بندیاں چ ہے ہر بندہ کالا ہے بولتے نہیں کالے نہیں میاں ویزا بھی تے میرے والے کو تھی جائی دے بردباری اللہ نو پسند ہے حیا بھی اللہ نو پسند ہے آئیے اگے اور حدیث سن لو جگہ دے پیر فرماندے نے حضرت یعلا بن امیہ بیان کردے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک آدمی نو دیکھیا کھلے میدان کے اندر غسل پیا کردا کوئی چار دیواری نہیں ننگا ہی نہان ڈیا چار دیواری کوئی نہیں انہیں اپنا آپ کجیا بھی نہیں تے جگہ دے پیر دی نظر پئی آپ نے فرمایا بلال جی اللہ اچھا ممبر لانا ذرا سارے صحابہ نو کٹھا کر نبی علیہ السلام نے سارے صحابہ نو کٹھا کیتا آقا فرماندے نے ان اللہ حی او میرے صحابیو اللہ جیڑا ہے انتہائی با حیا ہے فرمایا یحب الحیاء والستر تے اللہ جیڑا حیا نو پسند کردا ہے با پردہ ہون نو پسند کردا ہے وَإِذَا اغْتَسَلَ أَحَدُكُمْ فَلْيُسْتَتِرْ جدوں بھی غسل کرو ایسرا پردہ دوالے کر لیا کرو جیڑا بندہ بے پرد غسل کردا ہے سرے عام غسل کر رہا ہے اس بندے دے اندر حیا نہیں اللہ ڈائریکٹ تو ویکھ رہا ہے حضرت ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ نبی دے صحابی نے کہ جدوں غسل خانے چ غسل کر دے کپڑا بن کے اپنے جسم تے چفیرے غسل کر دے انہاں نوں پوچھیا یار تو غسل خانے چ بھی کپڑا بن کے غسل کرنا ہے ابو موسیٰ دے نے جہان تے نہیں ویندا اوتوں رحمان تے ویکھ رہا نا اور حضرت عثمان کہہ دے رضی اللہ حضرت عثمان نے پوری زندگی اپنے سجے ہاتھ نہ اپنی شرمگاہ نہیں چھوڑا اور پوری زندگی غسل خانے کے اندر ننگیا غسل نہیں کیتا اس واسطے آقا علیہ السلام اماں جی عائشہ فرماندیاں نے نا آپ لیٹے رہے حضرت ابو بکر آئے وہ بھی لیٹے رہے حضرت عمر آئے وہ بھی لیٹے رہے حضرت عثمان آئے آقا اٹھے اپنی پنڈلی نو کجیا ساریاں لتاں نو کجیا پھر کیا عثمان نو اندر آن دے جدو سارے چلے گئے تھے اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ابو بکر آئے میرے ابا جی تسی اوویں ہی لیٹے رہے تہاڈیاں پنڈلیاں ننگیاں سن حضرت عمر آئے اوویں ہی لیٹے رہے عثمان آئے تے تسی اللہ دے رسول اٹھ کے بیٹھ گئے اپنی پنڈلیاں نو کج لیا تے جگاں دے پیر فرماندے نے الا استحیی من الرجل تستحیی منہ الملائکہ عائشہ میں او دے کو حیا کیوں نہ کرا جدے کول عرش مولا دے فرشتے بھی حیا کر دے اور اس واسطے حضرت عثمان قید رضی اللہ تعالی عنہ جدو شہید ہوئے نے نا جس دن حضرت نائلہ فرمادیاں نے پجامہ منگوایا حضرت عثمان نے نا پجامہ زیب تن کیتا نائلہ دیا نے حضرت پجامہ کیوں پاندے ہو فرمایا میں شہید ہو جاواں کتے میرا سطر ننگی نہ ہو جائے میری شرمگاہ ننگی نہ ہو جائے اتنا فکر اور یارو اس بندے دی حیا دی کی مثال ہے کہ جس بندے نے پوری زندگی اپنے سجے ہاتھ نہ شرمگاہ نو چھویا ہی نہیں پوچھا کیوں فرمایا جس دن حدیبیہ دے مقام تے آقا نے اپنے سجے ہاتھ نو میرا ہاتھ کیا سی اس تو بعد عثمان نے اپنی شرمگاہ نو اپنے ہاتھ نہ چھویا نہیں آئیے اگے چلا ایک بی بی دا حیا تھانوں سناواں قرآن چوں بی بیو تسی بھی سن لو
اے بی بی دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام کھڑے نے تے نبی شعیب دی بیٹی ہے تے ویکھیا اللہ سارے پانی پلاندے نے پے تے دو جوان لڑکیاں نے باپ پردہ نے تو پیچھے کھڑیاں نے تے نبی موسیٰ علیہ السلام جاندے نے آندے نے بی بی تسی پانی کیوں نہیں پلاندیاں تے اگوں رو کے آندیاں نے وے اللہ والیا انہاں دا بچیا کچیا سا پیانا تے نبی موسیٰ علیہ السلام نے ویکھیا تے فرمایا تھوڑا بھائی کوئی نہیں باپ کوئی نہیں تے آندیاں کی نے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهُمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ ایسرا کر کے مدین دا علاقہ ہے تے ایک کنویں دے اتے ویکھیا ہے بیبیاں پیچھے کھڑیاں نے لوکی پانی پلا رہے نے تے نبی موسیٰ علیہ السلام آندے نے تسی کیوں نہیں پانی پلاندیاں فرمایا اسی انہاں دا بچیا گچیا پیا مانگیاں تے فرمایا تھوڑا بھائی کوئی نہیں تے آندیاں نے وے اللہ والے اسی ساریاں بہنائیاں اللہ نے سانو ویر نہیں دیتا وَأَبُونَا شَيْخٌ کبیر تے ساڈا باپ بڑھرا ہو گیا ہے نبی موسیٰ علیہ السلام وہ جڑے 40 بندے کلے بوکا کھچ دینے میرے موسیٰ کلے نہیں ہو بوکا کھچ گئے انہاں دیاں بکریاں نو پانی پہ آیا ہے تے بکریاں رج جاندیاں نے گھر جاندیاں نے اللہ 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 نبی شعیب پوچھ دینے میریو بیٹیو آج تھوڑیاں بکریاں روٹین تو زیادہ رجیاں نے خیر تے ہے وے فرمایا ابا جی وہ تھے ایک نیک آدمی سی بڑا ہی نیک آدمی سی وہ دی اکھ دے اندر شرم و حیا بڑا سی نظرہ اٹھا کے ساڑھے نہ گل نہیں سی کردہ نظرانو جھکا کے گل کردہ سی تے نبی موسیٰ دا حیادار اینے سر کدی ایتھوں سر نہیں سکتا چک دے تے یہودیاں نے کیا ہے تے زنانہ جے ہے یہ دے پلے ہی کچھ نہیں بخاری دی روایت نبی موسیٰ نہ ہنڈے تے اللہ نے پتھر تے رکھے نا کپڑے تے جڑی قوم رولا پاندی نا موسیٰ بندہ بندہ کوئی نہیں تے پتھر کو کیا چل گئی پتھرہ رڑ پہ تے جا کے جڑی قوم کھلوتی ہے نا نبی موسیٰ نو روز میں نہ دے دی ہے انہاں دے وچ جا کے کھلونا ہی ہن نبی موسیٰ جب جا کے کھلوتے نا تے سارے ہی کہن لگے بھی اسی بھلیکھے سی فرمایا میرا نبی موسیٰ با حیا ہے بے حیا نہیں ہن بیٹی جا کے کہن لگی ابا جی انہیں ساڑھے نہ گل کیتی ہے تے نظرہ نیویاں کر کے اللہ اکبر فرمایا موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آیاں موسیٰ آکھیا تسی اکیلیاں مال چراون آیاں اللہ اکبر کبیرہ تھوڑا ویر کوئی نہیں باپ کوئی نہیں اللہ اللہ نبی شعیب دیاں بیٹیاں کی آندیاں نے سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڑے تے اج آئی سخت ضعیف بڑے پا اسی دوویں پینا بکریاں باپ ساڑا ہون بڑھرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڑا کوئی ہے کل علاقہ دشمن ساڑا تے پانی پین نہیں دیندہ ایک قصور باپ ساڑے دا وہ کوئی رب پجیندہ
تے اللہ اکبر کبیرہ بیٹی نے دسیا تے نبی موسیٰ علیہ السلام پانی پہ آگئے تے پرا ایک درخت ہے فَسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّا إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ اللہ موسیٰ تیرے کولو روٹی پیا مانگ دے آواز آؤندی ہے موسیٰ تو روٹی منگنا میں تینوں روٹی پکان والی بھی دے دیا گا گھر جا کے دسیا تے ہن قرآن اس بی بی دے حیا دا تذکرہ کردا ہے اللہ فجاءتہ احداہما تمشی علی استحیاء ہائے ہائے الاستحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین آئیے بی بی حیا دی ٹور دی بی بیاں مدین دے علاقے نبی شعیب دی بیٹی چلی حیا دی چال چلی رب نے دی حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا اللہ ساڑیاں ماما بہنہ دے اندر بھی حیا پیدا کر دے ایک دعا وچوں ٹر دی آئی اوپر طور شرم دے باپ میرا تینو سد بلائے تے دیندہ اجر کرم دے موسیٰ اجر لینا نہ چاہے بھوک نے بہت صدایا موسیٰ اجر لینا نہ چاہے پر بھوک نے بہت ستایا اگے لگ ٹری او بی بی مگر موسیٰ صدایا وہ بی بی اگے کے جا رہی ہے نا تے ہوا چل دی ہے تے او دے گٹے بی بی دے ننگے ہوں دے گئے نبی موسیٰ دی ایک دو دفعہ نظر پئی تے نبی موسیٰ نے بی بی تو میرے پیچھے ہو یا میں اگے ہو یا نا تے جدھر مڑنا ہے پیچھو ٹیم مار کے مجھے دس دی وٹا مار کے دس دی جدھر مڑنا ہوئے کیونکہ تیرے گٹے ننگے ہوں دے نبی موسیٰ دی تیرے گٹے آتے نظر پہنی ایلا نا حیا اس بی بی دے حیا دا تذکرہ قرآن نے کیتا ہے آؤ اممہ جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میری ماں دا حیا سن لو آندے نے جگاں دے پیر جدو دفن ہندے نے میرے حجرے دے اندر کہ آقا تو بعد میرے ابا جی فوت ہوئے پھر ابا جی دی قبر اس حجرے جی بن گئی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو دفن ہوئے نے اس حجرے دے اندر اماں جی فرما دیا نے جدو جگاں دے پیر سن اس حجرے دے اندر میں اومی جانی سا کوئی پردہ نہیں سا کر دی میرے ابا جی دی قبر بنی پھر بھی میں پردہ نہیں سا کر دی جدو حضرت عمر دی قبر بنی اماں جی فرما دیا نے میں اپنے کپڑے آنو کچھ کے عمر دی قبر کو لو پردہ کر کے جانی نہیں سا اماں جی فرما دیا نے پھر میں باپ پردوں کے جانی سا کیونکہ جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی قبر پر اجی اماں جی دے ماں نے نا وہ بولتے نہیں ماں ہی نے نا حضرت عمر دی بھی ماں ہے لیکن اماں عائشہ دا حیا دیکھو